چونمر پیشوا جے تو چاندے بکا. اور آج سارے بھی حکمران ہیں جنہاں کو بندے سیدھے نہیں تھیں دے. آؤ دساواں حضور دا غلام ہے جنہاں سیدنا عمر پاکے 36 لاکھ مربع میل دا حکمران ہے با اختلاف روایت. آپ دی حکمرانی دا کیا عالم ہے. ایک شعر ہونا چاہنا تھا رسی نہ ٹر پوے. واہ عمر نے عدالت چھکائی کیویں بکری شیران درل چڑھائی کیویں. واہ عمر نے عدالت چھکائی کیویں بکری شیران درل چڑھائی کیویں. ہاں چڑھائی کیویں. اج تئی عدل انصاف دی کرسی کر دی پئی دعا چونمر پیشوا جے تو چاہے بکا. چونمر پیشوا جے تو چاہے. عرض کریں کہ بلا حضور دے دور اقدس دے اندر ایک جنازہ آیا. سرکار چہرے تو کپڑا ہٹایا تو سونے محبوب نے فرمایا میں تے جنازہ نہیں پڑھانا. عرض کی تھی کہ یا رسول اللہ یہ بندہ کلمہ پڑھنا لائی سارا غلام آئی والی تو سائیں جنازہ آج تائیں جتنے جنازے آئے تو سارے پڑھائے. آج تھوڑی بارگاہ دے وچ یہ جنازہ آیا تو نہیں پڑھایا. آپ نے جڑی گل کی تھی میں شعر دینا چاہنا. بغض عثمان دا ہے کسی نے اگر مر گئے توڑ بے شک مدینے اندر. بغض عثمان دا ہے کسی نے اگر مر گئے توڑ بے شک مدینے اندر. ہاں مدینے اندر. پاک نبی نہیں پڑھے جنازہ اتنے ہر خفا چونمر پیشوا جے تو چاندے بکا. چونمر پیشوا جے تو چاندے. اور قبلہ اللہ دا قرآن سنے رب نے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. پوری توجہ جڑے علی علی دی لاٹ لائی ودے انہاں نوں شعر دینا چاہنا. جے علی نو منے دے تب آن پر صاف ظاہر ہے اللہ دا فرمان پر. جے علی نو منے دے تب آن پر صاف ظاہر ہے اللہ دا فرمان پر. رب دا فرمان پر. یار نبی دے کھڑ دے کھیرن کرنا تو جدا چونمر پیشوا جے تو چاندے بکا. چونمر پیشوا جے تو چاندے بکا. اور قبلہ سرکار دی حدیث سنے محبوب نے فرمایا جڑے میرے صحابہ نو برا بلا کے ان تے اللہ دی لعنت اللہ دے ملائکہ دی لعنت قیامت تک آون والے سارے لوگ دی لعنت. جڑا میرے صحابہ نو معاذ اللہ برا بلا کے ہن میں جملہ دیونا ہے تیرا کلیجہ ٹھر پوے. مصطفیٰ دے صحابہ بڑے محترم سوچ کے بول جامی خدا دی قسم. مصطفیٰ دے صحابہ بڑے محترم سوچ کے بول جامی خدا دی قسم. لا الہ دی قسم. گستاخاں تے لعنت وسدی ہر دم بے بہا چونمر پیشوا جے تو چاندے بکا. چونمر پیشوا جے تو چاندے بکا. پاک نبی دے یار پیارے جگ دے رہنما چون